اللہ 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 اللہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله۔ يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون۔ يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا۔ يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما۔ أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه، بسم الله الرحمن الرحيم۔ يا أيها الذين آمنوا لا يسخر قوم من قوم عسى أن يكونوا خيرا منهم ولا نساء من نساء عسى أن يكن خيرا منهن ولا تلمزوا أنفسكم ولا تنابزوا بالألقاب بئس الاسم الفسوق بعد الإيمان ومن لم يتب فأولئك هم الظالمون۔ يا أيها الذين آمنوا اجتنبوا كثيرا من الظن إن بعض الظن اسم ولا تجسسوا ولا يغتب بعضكم بعضا أيحب أحدكم أن يأكل لحم أخيه ميتا فكرهتموه واتقوا الله إن الله تواب رحيم۔ يا أيها الناس إنا خلقناكم من ذكر وأنثى وجعلناكم شعوبا وقبائل لتعارفوا إن أكرمكم عند الله أتقاكم إن الله عليم خبير۔ عن أبي هريرة قال قال رسول الله صلى الله عليه وسلم إياكم والظن فإن الظن أكذب الحديث ولا تحسسوا ولا تجسسوا ولا تنافشوا ولا تباغضوا ولا تدابروا
وَقُولُوا عِبَادَ اللَّهِ إِخْوَانًا وَلَا تَحَاسَدُوا وَلَا تَدَابَرُوا وَلَا تَبَاغَضُوا كُونُوا عِبَادَ اللَّهِ إِخْوَانًا الْمُسْلِمُ أَخُو الْمُسْلِمِ لَا يَظْلِمُهُ وَلَا يَخْذُلُهُ وَلَا يَحْقِرُهُ كُلُّ الْمُسْلِمِ عَلَى الْمُسْلِمِ حَرَامٌ دَمُهُ وَإِرْضُهُ وَمَالُهُ إِنَّ اللَّهَ لَا يَنْظُرُ إِلَى صُوَرِكُمْ وَلَا إِلَى أَجْسَامِكُمْ وَلَكِنْ يَنْظُرُ إِلَى قُلُوبِكُمْ وَأَعْمَالِكُمْ التقوى هاهنا ويشير إلى صدره عن أبي هريرة رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم سامعین محترم، ہمہ قسم دی حمد و ثنا تمام قسم دیاں تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات اکائی، تنہائی، یکتائی، کبریائی اللہ ملک العلام واسطے جڑا پوری کائنات دا خالق، مالک، رازق، داتا، گنج بخش، رنج بخش، لجپال، غریب نواز، غوث اعظم، کائنات دے ذرے ذرے دا دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید جدی ذات، صفات، کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ہے، ابد تک کلہ رہے گا، قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی۔ درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسے۔ آج دی اس کانفرنس اور پروگرام دا نام ہے اصلاح معاشرہ۔ بڑی ہی توجہ دے نال، بڑے ہی کامل استغراق دے نال 40 تو 50 منٹ میری گفتگو نو ذرا سماعت فرمائیے۔ اللہ تعالیٰ سن کے سنا کے عمل دی توفیق عطا فرمائے۔ جنہ ساتھیاں نے گوڑے پھڑے نے گوڑے چھڑ دے ہو، کہیں پاسے نہیں جا۔ میں قرآن پاک دیاں 3 آیات پڑھیاں نے سورت الحجرات دیاں۔ قرآن پاک دے اندر اس تو ود اصلاح معاشرہ دے اتے قرآن دی کوئی آیت نہیں۔ زندگی دے پورے اصول اللہ پاک نے قرآن دی ان آیات دے اندر بیان کیتے ہیں۔ اور نال میں صحیح مسلم حضرت ابو ہریرہ دے حوالے نہ ایک حدیث لمبی پڑھی ہے، اور دوسری حدیث میں پڑھن لگا سا، لیکن میں آکھیا چلو اگے چل کے اس حدیث نو میں بیان کراں گا کہ جس دے اندر میرے پیغمبر نے 15 چیزاں بیان کیتیاں نے، اور وہ بھی معاشرے دی اصلاح دے اندر نے۔ اِذَا اتُّخِذَ الْفَيْءُ دِوَلًا وَالْأَمَانَةُ مَغْنَمًا وَالزَّكَاةُ مَغْرَمًا وَتُعَلِّمَ لِغَيْرِ الدِّينِ وَأَطَاعَ الرَّجُلُ امْرَأَتَهُ وَأَقَّى أُمَّهُ وَأَدْنَى صَدِيقَهُ وَأَقْصَى أَبَاهُ وَظَهَرَتِ الْأَصْوَاتُ فِي الْمَسَاجِدِ وَكَانَ زَعِيمُ الْقَوْمِ أَرْذَلَهُمْ وَأُكْرِمَ الرَّجُلُ مَخَافَةَ شَرِّهِ وَسَادَ الْقَبِيلَةَ فَاسِقُهُمْ وَظَهَرَتِ الْكَيْنَاتُ وَالْمُعَازِفُ وَشُرِبَتِ الْخَمُورُ وَلَانَ آخِرُ هَذِهِ الْأُمَّةِ أَوَّلَهَا فَارْتَقِبُوا عِنْدَ ذَلِكَ رِيحًا حَمْرَاءَ وَزَلْزَلَةً وَخَسْفًا وَمَسْخًا وَقَذْفًا وَآيَةٍ تَتَابَعُ كَنِظَامٍ قُطِعَ سِلْكُهُ او كما قال۔ میرے بھائیو، جس معاشرے دے اندر گناہ دی کثرت ہوئے،
اس معاشرے دا امن تباہ ہو جاتا ہے۔ جس معاشرے دے اندر شرک دی برمار ہوئے وہ معاشرے دا امن تباہ و برباد ہو جاتا۔ جس معاشرے دے اندر شراب عام ہوئے، غیبت عام ہوئے، چگلی عام ہوئے، بدکاری عام ہوئے، زنا عام ہوئے، جس معاشرے دے اندر والدین دی عزت نہ کیتی جائے، احترام نہ کیتا جائے، والدین نہ بدتمیزی عروج تے ہوئے، جس معاشرے دے اندر قبراں چو نوجوان بیویاں نو کڈ کے انہاں نہ بدکاری کیتی جائے، جس معاشرے دے اندر چھوٹیاں چھوٹیاں بچیاں نہ زیادتی کر کے قتل کر دیتا جائے اور اس معاشرے دا المیہ بن جائے، جس معاشرے دے اندر سکا باپ اپنیاں بیٹیاں نہ بدکاری کرے، جس معاشرے دے اندر پائی اپنی سکی بہن نہ زنا کرے، جس معاشرے دے اندر بیٹیاں دے حق مارے جان، جس معاشرے دے اندر اپنی بیوی تے ظلم کیتا جائے، بیوی نو ماریا جائے، بیوی نو گالیاں دتیاں جان اور اپنے بچیاں دے حق مارے جان، جس معاشرے دے اندر بیٹیاں دے حق مار کے بیٹیاں نو دتے جان، جس معاشرے دے اندر پائی نو قتل کرے، بیٹا باپ نو قتل کرے اور بیٹا باپ بیٹے نو قتل کرے، جس معاشرے دے اندر میرے بھائیو انسان گناہ نو عبادت سمجھ کے کرے، منو دسو اس بات دا جواب دیو، اس معاشرے چ امن کیویں پیدا ہو سکتا ہے، اس معاشرے دی اصلاح کیویں ہو سکتی ہے؟ نبی علیہ السلام نے فرمایا من سلم المسلمون من لسانہ و یدہ، مسلمان اوے جدی زبان تے ہاتھ دے کولوں دجا مسلمان محفوظ ہے، جدی زبان دے کولوں دوسرا مسلمان بھائی یا بہن محفوظ نہیں، وہ کادا مسلمان ہے؟ اگر ہاتھ دے کولوں دجے مسلمان نو تکلیف پہنچ دی ہے وہ مسلمان کہلوان دا حقدار نہیں۔ زبان نہ غیبت کرنا ہے، چگلی کرنا ہے، گالی بکنا ہے، کسے مسلمان عورت تے کسے مسلمان بھائی تے بہتان لانا ہے، تو مینوں دس تیری زبان کو مسلمان ہی محفوظ نہیں، تیریاں نمازاں اتھے ہی کرن دی ہیں۔ وہ گل دی سمجھ آؤن ڈی جی کوئی مضمون تو ہاں آپ دیتا ہے، ایک کوڑا بڑا مضمون ہے، ذرا ہن صبر کر کے سن لیا جی۔ تو میں انشاءاللہ تعالی اپنے اج دے اس خطبے دے اندر تقریر دے اندر چاہواں گا کہ میری اصلاح بھی ہو جائے اور ساڈے سارے دی اصلاح ہو جائے۔ گل ٹھیک ہے نا؟ نماز دا پڑھنا سوکھ ہے، نیکیاں دا کرنا بالکل آسان ہے، حج اور عمرے کرنے آسان کام ہے، لیکن انہاں نیکیاں دی حفاظت کرنا بڑا اوکھا کام ہے۔ اگر بندہ نمازی ہو کے غیبت کردا ہے تے تیری نماز دا قیامت نو کوئی فائدہ نہیں۔ سنیے، نمازی ہو کے چگلی کردا ہے تیری نماز دا قیامت دے دن کوئی فائدہ نہیں۔ نمازی ہو کے گالیاں کردا ہے، نمازی ہو کے دی زبان کو دی بیوی بچے نمازی عزیز و اقارب رشتہ دار محفوظ نہیں، پھر تیری نماز دا، تیری تہجد دا، تیرے حج دا، تیرے عمرے دا کوئی فائدہ نہیں۔ تسی کہو گے مولوی جی تے نیکی دا اجر تے ملنا ہے، ملے گا، لیکن ادھر حدیث بھی تے سنیے نا، نبی علیہ السلام دی کلیئر کٹ حدیث ہے۔ آپ نے فرمایا میری امت دا مفلس کون ہے؟ صحابہ نے کہا اللہ رسول جنہیں کو درہم دینار نہیں ہو مفلس ہی ہے، جنہیں کو دنیا دا مال نہیں۔ فرمایا نہیں، قیامت دا دن ہوئے گا، ایک بندہ اللہ دی عدالت آئے گا، نیکیاں دے انبار لگے نے،
نیکیاں دے پہاڑ نے تے اس بندے دا چلان جنت وال ہو جائے گا. فرشتے پھڑ کے نا اینو جنت وال لے جا رہے نے. ادھروں ایک بندہ آئے گا آکھے گا اللہ انہیں میری غیبت کیتی سی. فرمایا فرشتے اورا لے آؤ اینو واپس لے آؤ. واپس لے آندا جائے گا. غیبت کیتی سی جی انہیں میری غیبت کیتی سی. فرمایا ایدیاں نیکیاں اینو دے دیو. دوجا بندہ آئے گا انہیں اللہ جی میری چغلی کیتی سی. فرمایا ایدیاں نیکیاں اینو دے دیو. تیسرا آئے گا اللہ جی انہیں مینو گالی دیتی سی. فرمایا ایدیاں نیکیاں اینو دے دیو. چوتھا آئے گا اللہ جی انہیں مینو تھپڑ ماریا سی. فرمایا ایدیاں نیکیاں اینو دے دیو. پنجواں آئے گا اللہ جی انہیں میرے نال زیادتی کیتی سی. نیکیاں اینو دے دیو. نیکیاں مک جان گیاں. جگاں دے پیر فرماندے نے اجے بندے بقایا نے لین لگی ہے. نیکیاں مک گئیاں نے. آقا فرماندے نے جیڑے بندے بچ گئے نے اونا دے گناہ اس بندے تے مسلط کر کے انہوں جہنم رسید کر دیتا جائے گا. ہون دسو نا نیکیاں کدھر گئیاں نمازاں کدھر گئیں. اسی مسجد دے اندر کندھے نہ کندھا ملانے ہیں ٹکھنے نہ ٹکھنا ملانے ہیں اور 30 تو اتے حدیثاں نے کہ کندھے نہ کندھا ملاؤ ٹکھنے نہ ٹکھنا ملاؤ. 30 تو اوپر. حضرت عمر فاروق چھڑی لے کے پچھو سوٹی لے کے گٹے ملاندے سن. نبی علیہ السلام مسلح تو باہر نکل کے پچھو گٹے چیک کر دے سن ملے نے کہ نہیں. آج کل دے مولوی تے بیچارے آپ مظلوم نے انہاں چیک کی کرنا بول دے نے. اہی مولویاں نو رکھیا ہی میچے بلکہ مولوی نو سمجھ جائے ساڈا ملازم ہے. مسجد دی صفائی کرے مولوی. لیٹرینہ صاف کرے مولوی. صفا بچھائے مولوی. بول دے نہیں. بال پڑھائے مولوی. جنازہ پڑھائے مولوی. نکاح پڑھائے مولوی. سارا کوئی مولوی دے چھوڑ چھڑے. پھر 2 منٹ نہیں لاندے انہوں چوک کے مسیح تو باہر بھی مارنے ہیں. ساڈا تے حال اللہ اللہ. نبی علیہ السلام چیک کر دے یہ ہن کندھے تے ٹکھنے ملان دا کی یہ حکمت ہے. آخر کوئی حکمت بھی تے ہے نا کہ 5 ٹائم آ کے تھی ٹکھنے اور کندھے ملاؤ. یہ کوئی حکمت ہے. ہاں نبی دی ہر حدیث چ کوئی نہ کوئی حکمت ہے. حکمت کی ہے کہ زمین تے کندھے تے ٹکھنے تسی ملا لو عرش بری تو دل میں میل دیاں گا. تے جے ساڈے دل اوتھے ہی رہن بول دے نہیں. سکے بھرا نے نمازاں بھی ایک صف چ پڑھتے ہیں کھلوندے بھی کٹھے نے ایک مولوی دے پیچھے نماز پڑھتے ہیں. سکے بھائی نے ایک دوسرے نہ بولتے ہی نہیں مدتاں ہو گئیاں ہے کہ نہیں. وہ بولو تو صحیح کی ہو گیا جی. وہ آندا ہے میرا تیرا مرن جیون مک گیا ہے. جگاں دے پیر فرماندے نے سوار تے جمعرات نو بندے دے اعمال پیش ہوندے نے اللہ دے کول. تے جنہ بندیاں دے دلاں چ بغض ہے جڑے ایک دوسرے نہ ناراض نے گوندلاں والے دے باسیو توجہ نہ سن لو. اللہ اپنے فرشتیاں نو آندے نے انہاں دیاں نمازاں دا ڈھیر اوتھے لا دیو. جب تک کہ 2 بندے صلح نہیں کرن گے انہاں دا کوئی عمل تے نیکی میں قبول نہیں کراں گا. ہن ذرا اپنے معاشرے چ نظر مارو. ساڈی مساجد دے اندر کنیاں کنیاں پارٹیاں بن گئیاں نے مسیتاں چ. جس بندے نو بیوی گھر 2000 سالن نہیں نہ پہنچتی وہ مسیتے چودھری ہوندا ہے. لکھی بڑی گل ہے. اور جس بندے نے بابے نے مسیتے 1 روپیہ نہیں دینا وہ بابا مسیتے سب تو زیادہ شور پائے گا. مطلب یہ نہ سمجھا جی تھوڑی مسیتے کو بابا ہے. میں پورا پاکستان چو کے پھرنا روز میرا یہی کام ہے. ہر مسیت ایک بابا ہوتا ہے جہاں کو کاری بھی تنگ تے مولوی بھی تنگ تے نمازی بھی سارے تنگ.
کیونکہ گھروں بابا نوہاں تو تنگ مسیتے مولوی وہ تو تنگ. معاشرے دی اصلاح تے مسجد چ ہی ہونی ہے نا. تے جے مسجد تے نمازی ہزاراں گروپ بنا کے مسیتے بیٹھے نے, ایک پارٹی آندی ہے مولوی رکھنا ہے, دوجی آندی ہے نہیں رکھنا. ایک مولوی دے خلاف ہے, دوجی مولوی دے نال ہے. ایک مولوی دے پیچھے نماز نہیں پڑھتی, دوجی پڑھتی ہے, وہ نماز وکری کراندے نے. اور مسجد چ آن کے ساڈے اختلافات ختم ہونے چاہیے نے. تے ساڈیاں ہزاروں مساجد نے جنہ دے اندر پارٹیاں بن چکیاں نے اور بنیاں نے, انہاں دی وجہ تو مسیتاں برباد ہو گئی ہیں. ایک نہیں, میں ہزاراں مسیتاں دی گل پیا کرنا. میرے سامنے کئی مساجد نے جنہ دی لائن لگی ہے, اور انہاں دی ہٹ درمی, انہاں دے اختلافات, انہاں دی لڑائی اللہ دے گھر دی بربادی دا سبب بن رہی ہے. اور جڑے لوگ مسیتاں ہی لڑائیاں کرتے ہیں انہاں دے گھراں چ بھی سکون نہیں. نالے بھی گل ہے, کیونکہ اللہ دا گھر انہاں واسطے بد دعاواں کردا ہے. وَمَنْ أَظْلَمُ مِمَّنْ مَنَعَ مَسَاجِدَ اللَّهِ, او دے تو وڈا ظالم کون ہے جڑا لوکاں نوں رب دے گھر چاون تو روکدا ہے. روکدا تے نہیں, روکنا ہی ہے. جدو مسجد چ لڑائی ہوئے گی, کوئی بندہ آکھے گا میری اتنے نماز نہیں, تو دوجی مسیطے ٹر جائے گا. مسجداں آباد ہوندیاں نے اتفاق کوئی اتحاد نہ. تے اپنی چودھر دی جڑی پگ ہے نا مسیتوں باہر لا کے آیا کرو. میں گل عموماً کہی نہ ہونا, میں مسیت دا صدر ہونا چاہیے جنہیں سویرے مسیت دیاں لٹریناں دھونیاں نے. تے مسجد دیاں لیٹریناں, مسجد دے واش روم صاف کرن والا بندہ میں دنیا چ کدی بھکھا مردا نہیں ویکھیا. میں اس بندے نو دنیا دے اندر راج کردیاں ویکھیا. یہ لہی پڑی گل ہے. حافظ یحییٰ عزیز میر محمدی رحمت اللہ علیہ مسجد بونگا بلوچا مرکز دیاں لٹریناں خود دھوندے ہوندے سن. انہاں دے ڈرائیور نے مینوں گل سنائی ہے کہ میں کیمیکل لے ہونا سا, تے آپ صاحب اپنا سر منہ لپیٹ کے تاکہ باہروں آن والا کو ویکھ کے مینوں پہچانے نہ. پوری زندگی مرکز بونگا بلوچا دے واش روم حافظ صاحب نے خود صاف کیتے ہیں. اہی مولوی صاحب بھی نہیں سیدھی کرتے. بولیے, نمازی نہیں سیدھی کرتے, مسجد چ صفائی نہیں کرتے, مسجد دا خیال نہیں کرتے. اور میرے بھائیو, میری گل پلے بن کے لے جاؤ. اگر کسی نہ کوئی اختلاف ہے, اج صلح کر کے اس مسیتوں باہر نکلو. جس جلسے اور درس کا فائدہ دیتا ہے. کوئی رشتہ دار آپس ناراض ہے, مرن جیون مکایا, صلہ رحمی کنوں آندے نے؟ صلہ رحمی دا معنی کی ہے؟ رشتہ داری نو جوڑنا. قیامت کے دن اللہ نے صلہ رحمی دا سوال کرنا ہے. جیڑا انسان رشتہ داری نو توڑدا ہے, رشتہ داری چ دنارا پاندا ہے, وہ معاشرے دی اصلاح نہیں کر رہا, معاشرے دے بگاڑ دا سبب بن رہا ہے. صلہ رحمی کی ہے, یہ صلہ رحمی نہیں. تو میرے واسطے مر گیا, میں تیرے واسطے مر. نکی نکی گلاں تو ناراض ہو گئے. رشتہ بھرا نے لیا نہیں یا دتا نہیں تو چل بھی تیرا میرا مرن جی اور مک گئے. جگاں دے پیر فرماندے نے, اگر کوئی رشتہ دار تھوڑے نہ زیادتی کردا ہے تے تسی او دے نہ چنگے طریقے نہ پیش آؤ. وہ برا بولے تو چنگا بول, وہ مندا ورتے تو چنگا ورت, وہ پیڑا بولدا تو چنگا بول. نبی دا ایک صحابی آن کے آندا ہے, محبوب جی منو ایسا عمل دس دیو جدے نہ جہنم کولوں دور ہو جاواں تے جنت دے قریب ہو جاواں. آقا فرماندے نے وصلۃ الرحیم, صلہ رحمی کریا کر, اللہ تینوں جنت دے قریب کر دے گا, جہنم تو دور کر دے گا.
دوسرا فائدہ یہ جڑا بندہ رشتہ داری نو جوڑدا توڑدا نہیں اپنے قریب کردا ہے، آقا فرماندے نے اللہ اس بندے دی عمر لمبی کر دیندے نے، اللہ دے رزق دے اندر اضافہ کر دیندے نے، رزق وچ تے پھاٹک کھل جاندے نے، عمر لمبی ہو جاندی ہے۔ جیڑا بندہ صلہ رحمی کردا ہے، غریب بھین نو اپنے سینے نہ لایا کر، انہوں پوچھیا کر روٹی کھادی ہے کہ نہیں، کدی بھرا نو بھی پوچھیا کر، آپ ہی لیڑ کے تے پیڑ تے ہاتھ مار کے سو جانا ہے، کدی بھرا نو بھی پوچھیا ہی؟ اگر بھرا غریب ایک کو چار ٹگے نو بھرا نو بھرا ہی نہیں سمجھتا، بندہ کرے گی؟ یہ معاشرے دا المیہ بن گیا ہے۔ جیڑا بندہ غریب اے ویکھو نا ہسپتال بھرے نے، میری ایک بات اج نسخے والی نوٹ کر لو، بہت بڑا تگڑا نسخہ لگا دسن۔ بعض لوگ ہسپتالاں چ لکھاں روپیے لاندے نے، لیکن بھین غریب ہے انہوں مکان بنا کے نہیں دیندے، بھین غریب ہے وہ دھیان نہیں رکھتے، بھائی غریب ہے وہ دھیان نہیں رکھتے۔ اور جیڑے پیسے تو ہسپتالاں چ لانا ہے وہ اپنے غریب بھین بھائیاں رشتہ داراں تے خرچ کر، اللہ تیرے وجود دے نیڑے کوئی بیماری موزی آؤ بھی نہیں دے گا، اگر آئے گی تو منو پھڑ لیں۔ جیڑے پیسے جا کے ہسپتالاں چلانا ہے لکھاں دے حساب نہ، وہ اپنے بھین بھائیاں تے رشتہ داراں دے عزیز و اقارب تے خرچ کیوں نہیں کرتا؟ وہ خرچ کر کے ویکھو دے صحیح، بخل دی چادر نو کھولو تے صحیح۔ غریب عزیز و اقارب دوستانہ پیار کرو تے صحیح، پیسے مکن گے نہیں۔ یہ مثال ایک موٹی جی سن لو، سارے سنن نہیں ڈے ہو نا، اتنے ٹینکی بھری ہوئے نا پانی دی اوپر تے ٹوٹیاں تھلیوں بند ہون تے پانی ٹینکی چ رکیا رہے، وہ جالا پیدا ہو جائے، وہ پانی بو مار جاتا ہے تے ٹوٹیاں تھلیوں کھلیاں ہوں پانی چلتا رہے تے پچھوں ٹینکی چ ہور آਉਂਦਾ رہندا ہے۔ تے مال دی بھی یہی مثال ہے، مال رب دے راہ چ دیندا رہ، پچھوں رب تینوں بھی دیندا ہی رہے گا۔ کئیاں بندیاں کو مال بڑا ہے دل کوئی نہیں، خدا دی قسم کھا کے کہنا کسے مہمان نو روٹی کھوا کے راضی نہیں، مال بڑا ہے، انہاں دے گھروں کو پانی پی کے راضی نہیں، کیوں پیاندا ہی نہیں۔ تے ڈیرے داریاں مہمان نوازیاں ہوندیاں نے بیویاں دے سر تے، یہ میری گل یاد رکھو، چودھری پتہ بنتا ہے بیوی دے سر تے۔ میری اہلیہ فوت ہوئی ہے، بھائی ناصر صاحب میرے بڑے پیارے بھائی نے، میرے انہاں نال گھریلو تعلقات نے، ویسے بھی بڑا میرے گھر آؤندے جاندے رہندے نے، میں بھی انہاں کو جمعے والے دن میرے گھر دے اندر کم سے کم 30 تو 35 بندے کھانا کھاندے، میں گھر نہیں، مینوں اج تک میری بیوی دا یہ علامہ نہیں آیا کہ میرے گھر کو مہمان آیا تو انہوں کھانا نہیں ملیا۔ عام حالات چی وہ ایک چودھری ہے ساڈا، چودھری نواز ٹڈی، وہ بیوی فوت ہو گئی، وہ بڑا روئے، انہوں نے کہا چودھری صاحب روندے کیوں؟ انہوں نے کہا مر وہ نہیں گئی، مر میں گیا۔ وہ دی وجہ ہے کہ میری چودھر ڈیرے داری سارا کچھ وہ سر تے سی، اس واسطے نیک بیوی اور مہمان نواز بیوی، تہجد گزار بیوی، قرآن پڑھن والی، ذکر اذکار کرن والی، اللہ دے وجود دی برکت دے اتوں اللہ اس پورے گھر نو رزق دے رہا ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام پوری زندگی ختیجہ نو نہیں بھولے۔ اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے میرے پیدا ہون تو پہلی ختیجہ فوت ہو گئی تے میں ان رشک کرنی ہے جدا تذکرہ زبان نبوت تو سننی ہے، کاش کہ میں بھی ادو پیدا ہوئی ہوں تے اماں ختیجہ نو میں بھی اپنی اکھاں نال ویکھدی، جدا تذکرہ نبی علیہ السلام کر دے۔ پھر اماں عائشہ نے ایک دن کہہ ہی دیتا اللہ رسول اتنا تذکرہ،
فرمایا عائشہ ختیجہ نے ادو منیا سی جدو مینوں کسے نہیں سی منیا. سارا مکہ میری تردید کر رہا سی، کلی ختیجہ میری تصدیق کر رہی سی. اج میں شیر پاکستان ہاں، اج مینوں سارا کچھ ہی لوگ آندے نے، لیکن پہلی بیوی نے ادو منیا، اس عورت نے ادو منیا جدو کسے نہیں سی منیا، جدو ایک گلی دا بھی خطیب نہیں سی. غربت دے ایام پہلی بیوی کٹ دی. جیڑیاں خوبیاں اللہ نے اس عورت دے اندر رکھیاں ہوندیاں نے بعد جنیاں مرضی کر لو. نبی 13 کرن تو بعد ختیجہ ختیجہ کرتے رہے. ڈیرے داری، مہمان نوازی. بیوی ایک دن نا اپنے خاوند نو کہنے تیری چودر میرے سر تے وے، ہاں تیرے سر تے وے. انہیں کہا پھر ویکھی ہوں. وہ ڈیرے تے بیٹھا، انہیں کہا 5 کپ چاہ کر لیا جے. وہ اگواندیاں تے بوریاں چوئیاں نہیں، 5 کپ چاہ کر لیا. چودر تے لگی گئی، بول دے نہیں. چودر کدھر گئی؟ تے جے بیوی 5 دی بجائے 6 کلے چودھری تے پھر ہی ہے نا. تے چودھری بندا ہی بیوی دے نال. اپنیاں بیویاں دی قدر کرو، انہاں دی عزت کرو، احترام کرو. کئی بندے بیویاں نو مارنا عبادت سمجھتے ہیں، گالیاں دینا عبادت سمجھتے ہیں. نبی علیہ السلام نے کی فرمایا؟ خیرکم خیرکم لأہلہ انا خیرکم لأہلی. تھوڑے وچوں بہتر اوے جڑا اپنیاں بیویاں واسطے بہتر ہے، اپنے اہل واسطے بہتر ہے، اپنے بچیاں واسطے بہتر ہے. میں محمد بھی اپنیاں بیویاں تے گھر والیاں واسطے بہتر ہاں. ہن باہر گھنٹہ گھنٹہ پیکج لا کے گل کر رہے ہیں غیر عورتاں نال. کرتے ہیں کہ نہیں؟ جدوں دا موبائل آیا نکھپڑا ہی آکھاں گا. انہیں پھڑ کے لوکاں دے جنازے نہیں کر سکے. غیر عورتاں نال گل کرنا تے بیوی نال گل کیوں نہیں کردا؟ غیر عورتاں دے پیسے خرچ کرنا بیوی بچیاں تے کیوں نہیں کردا؟ نبی علیہ السلام نے فرمایا ایک پیسہ ہوئے جڑا اللہ دے گھر تے لگدا ہے، 1 روپیہ ہوئے جڑا جہاد چ خرچ ہوندا ہے، 1 روپیہ ہوئے جڑا غرباء اور مساکین تے خرچ ہوندا ہے، 1 پیسہ ہوئے جڑا اللہ دے راہ چ لگدا ہے. دنیا دا سب تو بہترین پیسہ ہوئے جڑا تیرا بیوی تے بچیاں دے خرچ ہوندا ہے. اس تو افضل پیسہ کوئی نہیں کائنات. اور اپنی بیوی نہ سدھے ہو جاؤ، بچیاں نہ مخلص ہو جاؤ. اگر اللہ تھوڑی مٹی سونا نہ بنائے تو مینوں پھڑ لیا جائے. جدو ساڈے گھر چ یا دل چ منافقت آندی ہے نا، ادو پھر اللہ سونے بھی مٹیاں بنا دیندا. کاروباراں چ برکتاں اٹھ جاندیاں نے. جتھے بدکاری آ جائے، زنا آ جائے، شراب آ جائے، اوتھے پھر رحمتاں تے برکتاں دے ڈیرے ختم ہو جاندے نے. حضرت امام شافعی رحمہم اللہ فرماندے نے زانی دے اتے زنا قرض ہے. جب تک او دی بہن، او دی بیوی، او دی بیٹی، او دی ماں او دا قرض ادا نہیں کرے گی، اس زانی نو موت نہیں آئے گی. اپنی آنکھ دے اندر حیا پیدا کیجئے. کسے دی بیٹی نو اپنی بیٹی سمجھو، کسے دی بہن نو اپنی بہن سمجھو. میرے بھائیوں، معاشرے دی اصلاح آٹومیٹک ہی ہو جائے. عرب دے بدو پہلو کون سن؟ لوکاں دیاں عزتاں دیاں چادراں نو تار تار کرن والے. جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دنیا تے آئے تے جڑے عزتاں لٹن والے سن او عزتاں دے رکھوالے بن گئے. لوکاں دیاں عزتاں دے پہرے دار بن گئے. تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے تھوڑے وچوں بہتر اوے جڑا اپنے بیوی بچیاں واسطے بہتر ہے. اما جی عائشہ کہہ جو رضی اللہ تعالی عنہ دے کول نہ ایک قبیلہ بنی سواد دا بندہ آیا. آن کے آندا ماں جی کو نبی پاک دا واقعہ ہی سناؤ. اما جی فرماندیاں نے بہ جا پھر سونا. حضرت حفصہ رضی اللہ تعالی عنہ حضرت عمر دی بیٹی ہے تے نبی دی بیوی ہے.
تے حفصہ ورگا ناشتہ پوریاں بیویاں چو کوئی بیوی تیار نہیں سی کر دی. یعنی نبی پاک نو حضرت حفصہ دا ناشتہ بڑا ہی پسند سی تے ٹاپ کلاس دا ناشتہ تیار کر دیا. مولانا سلیمان صاحب علماء اکرام اما جی حفصہ ورگا ناشتہ کوئی نہیں سی تیار کردا. تے اما جی عائشہ ایک دن فرماندیاں نے یہ کون ہے میرے گھر چ ناشتہ کلن والی, واری میری گھر میرا تے ناشتہ حفصہ کلے. آ لیندے دی لونڈی نے, وہ لونڈی ناشتہ لے کے آئی معمول دے مطابق. اما جی عائشہ نے پھڑ کے پیالہ پوا کے ماریا ویڑے چ, ناشتہ کدے تے پیالہ کدے, ٹوٹ گیا. تے نبی علیہ السلام کھلو کے ہسی جان ڈے نے, نال فرماندے نے میرا ایس چو ہے. تے اما جی عائشہ فرماندیاں نے میں وہ پیالے دے ٹکڑے کٹھے کر رہی ہاں تے نال ذہن چ سوچنی اج میری خیر نہیں. تے اما جی عائشہ صدیقہ فرماندیاں نے پیالے دے ٹٹن دا پتہ نبی دے چہرے دی سلوڑ تو نہیں لگیا, آقا دی مسکراہٹ تو لگیا ہے. اللہ اکبر. تے ایکو ہی گل کہی عائشہ حفصہ دا ٹٹا پیالہ تو رکھیں گی, تیرا ثابت پیالہ حفصہ دے گھر جائے گا. تو ہن ساڈے ورگا ہوئے ہاں, ساڈے نہ بیوی ایویں کرے ہاں ڈانگ پھڑ لڑی. ساڈے چ حوصلہ تے انہاں کوئی ہے نا, نکیاں نکیاں گلاں تو بڈھی کٹ چھڑی, بال کٹ چھڑے. انا للہ و اونجا ہی مسلمان نبی دے امتی, اور جدی بیوی بچے جس بندے کو سخی نہیں وہ کادا مسلمان ہے, کادا نمازی ہے. یہ بیبیاں نو مارنا بھی کوئی دلیری یا مجاہد کن ہے. کتے باہر کسی بندے نہ پنگا لے نا تینوں پتہ لگے کس بھا وکھدی. معاشرے دی اصلاح ادو ہوئے گی جدو ساڈا گھر سکون چوئے گا. بیوی نو بیوی دا حق, بچیاں نو بچیاں دا حق, بہناں نو بہناں دا حق, بھائیاں نو بھائیاں دا حق, ماں باپ نو ماں باپ دے حق جدو ادا کیتے جان گے معاشرے دی اصلاح آٹومیٹک ہی ہو جائے. جدو کسے دا حق چھین کے اپنے گھر لے آندا جائے گا, حق والے نو دے حق تو ننگا کیتا جائے گا, اس معاشرے دی اصلاح نہیں ہو سکتی. آئیے جگاں دے پیر فرماندے نے کوئی بندہ کسے بندے نو قرآن کہہ رہا ہے مذاق نہ کرے. اے مذاق دے اتوں ہی سارے کام ودے نے نا. مذاق چ بندے دی شخصیت بھی بندہ مجروح کر چھڑدا ہے. مذاق چ کتھے بندہ پہنچ جاندا ہے. مذاق چ کنیاں لچر گلاں بےہودہ گلاں کر جاندا ہے. بول دے نہیں. مذاق تو لڑائی ہوندی ہے کہ نہیں, بولو تے صحیح. لڑائیاں ہوندیاں نے, مذاق چان کے دوستاں نے دوست نو قتل کر چھڑیا ہے. کئی واقعات ہوئے نے. اگلے دن بھی ایک واقعہ پیش آیا ہے لاہور دے اندر. مذاق کیتا ہے ایک دوسرے نو, مذاق تو لڑائی ہو پئی. کہ قرآن آندا ہے جس بندے نو بندہ مذاق کردا ہے ہو سکدا ہے جنوں مذاق کرنا ہے وہ تیرے نالوں بہتر ہوئے. فرمایا کوئی عورت نو مذاق نہ کرے. ہو سکتا ہے جیڑی بی نو مذاق کر دی ہے وہ عورت تیرے نالوں افضل ہوئے, بہتر ہوئے. فرمایا کوئی بندہ کسے بندے دا نام وگاڑ کے نہ سدے. نا اسماعیل ہوئے وہ ویکھے ہی اسماعیلو, عبداللہ نام ہوئے تو دلہ ویکھے ہی. بول دے نہیں. نام الٹے سدنے آگے نہیں. کیوں؟ قرآن کہہ رہا ہے, قرآن کہندا ہے نام جڑے نے کسے دے وگاڑ کے نہ سدو. قرآن کہہ رہا ہے وگاڑ کے نام نہیں سدنے. ہو سکتا ہے ولا تنابزوا بالالقاب, لقب جڑے نے وگاڑ کے نہیں سدنے. بیسل اسم الفسوق بعد الایمان ومن لم یتب فاولئک هم الظالمون. اگر تو کسے دا نام پانا ہے, کسے دا نام بگاڑنا ہے, معاشرے کے اندر اصلاح نہیں ہوئے گی. معاشرے دی اصلاح ہے اگر کسے دا نام عبد الرحمن ہے وہ دا نام سیدھا لیا کرو. کسے دا نام عبداللہ ہے, عبد المقیت ہے, عبد الباسط ہے, نرا باسط بھی نہیں کہنا.
निरा रहमान भी नहीं कहना, ਉਹਦਾ पूरा नाम सदना है। अगर अब्दुल समद है अब्दुल समद कहना, समद नहीं कहना। समद अल्लाह दी जात है, कादर अल्लाह दी जात है, बासित अल्लाह दी जात है, रहमान अल्लाह दी जात है। अब्दुल समद समद दा बंदा, अब्दुल्ला अल्लाह दा बंदा, अब्दुल रहमान रहमान दा बंदा। लोकां दे नाम विगाड़ के ना सदिया करो, लोकां दे पुठे सीधे लकब ना पाया करो। कुरान कह रहा है अगर तू मजाक करदा, लोकां दे नाम विगाड़दा, दुनिया तो चला जाएगा, तौबा नहीं की थी, फरमाया तू जालिम है। अगे अल्लाह फरमाते ने या अय्युहल्लज़ीना आमनू इज्तनिबू कसीरम मिनज़्ज़न, लो दुनिया दे लोगो ईमान दा दावा करने वालों बदगुमानी ना करया करो। बदगुमानी जेड़ा कुरान कहंदा झूठ है, कुरान की कहंदा बदगुमानी, एवें गुमान करना फलाना बंदा बड़ा भैड़ा है, फलाने दी औलाद बड़ी भैड़ी है, फलाने दियां बेटियां बड़ियां भैड़ियां ने, फलाने दी बीवी इस तरह दी है। तो तू आप तो मेरा ख्याल मदीने का हाजी है, तेरे जिते कोई वैल नहीं है। जो देखते हैं लोगों के ऐबो हुनर, जब उनकी पड़ी अपने ऐबों पे नजर तो जमाने में कोई बुरा न रहा। अपनी मंजी थले भी तो डांग फेरनी चाहिए। किसी का तेन तिनका नजर आ रहा है तो अपनी अख का शतीर भी नजर नहीं आता। बदगुमानियां छड़ दियो। हो सकता जिदे बारे तू गुमान करना है अल्लाह दे हाँ पता नहीं कितना पसंद है। नबी अलैहि सलाम को एक जनाजा लिया गया, आप जनाजा पढ़ाने वास्ते अगे खड़े होए तो हजरत उमर फरमान लगे अल्लाह रसूल फासिक फाजर सी, इसका जनाजा ना पढ़ाया जी। नबी अलैहि सलाम इस तरह मुँह करके ना सहाबा वाल खड़े होए, फरमाया इहनूं किसी ने कोई नेकी करदियां भी वेखिया कि नहीं। एक सहाबी खड़ा होया पिछों, कहन लगा अल्लाह दे रसूल ने इस्लाम दे मोर्चे ते पैरा दिता सी, एक रात एक बरात पैरा दिता सी। ते जग्गां दे पीर रब दे हबीब अलैहि सलाम फरमांदे ने इस मरन वाले नूं काला असहाबुका युज़ुन्नूना मिन अहलिन नार वा अना उशीदुकुम मिन अहलिल जन्ना, तेरे साथी आंदे सन तू जहन्नमी है, मैं मुहम्मद कहना तू जन्नती है। कई बंदे 4 दिन नमाज़ां पढ़ लैन, लोगों की जेबां च जन्नत दोज़ख दे टिकट पाई जाते हैं। नमाज फलाना दोस्त की है तो फलाना जन्नती। सही मुस्लिम की एक रवायत लगा सुनान, सही मुस्लिम सुन लो, तवज्जो ना, हैरान हो जाओ। रब चाहे तो जिंदगी के तहज्जुद गुजारां नूं जहन्नम च सुट छड़े, अल्लाह चाहे तो दुनिया के बदकारां ते गुनाहगारां नूं एक अमल करन दी वजह तो जन्नत च भेज छड़े। नबी अलैहि सलाम ने फरमाया दो सक्के भाई, एक भाई वड्डा उत्ते रहिंदा है, छोटा थले रहिंदा है। छोटा बदकार बड़ा है, गुनाहगार बड़ा है, तो उतला नेक बड़ा है। तो छोटे के ज़हन च एक दिन आया यार मेरी भी कोई जिंदगी है, जिंदगी तो मेरे वड्डे भाई दी है ना, वो तहज्जुद पढ़ता है, अल्लाह अल्लाह करता है, सोमो सलात का पाबंद है। मैं अज रात को जाना है उत्ते, जो मेरा वड्डा भाई करता मैं भी वही करना, अज मैं सच्ची तौबा करनी। उतला जिहड़ा सी ना ਉਹਦੇ ज़हन च शैतान ने पाया, शैतान बड़ा उल्लू का चरखा है, ये पैंदा ही उत्थे वे जिथे बहुता माल हो। आ बदकारां नूं ते गुनाहगारां नूं ते शैतान आंदा ही कोई ना, आंदा ये मेरे ही ने, ना किधर जाना है। पैंदा उहनूं है जिहड़ा नेक होए, बड़ा उल्लू का पट्ठा जे। इन्हें जाके ਉਹਦੇ ज़हन च गल पाई, लै तू भी कोई ऐ कोई काम ही करना, जिंदगी तो थल्ले दी है, तू गोडे घसा घसा के मर चलना सजदे कर करके, मत्थे घसा घसा। ਇਹਦੇ ज़हन च पाया भी मैं अज रात नूं थल्ले जाना है, जो छोटा भाई करेगा मैं वो करना है। उतला गुनाह करन थले आ रहा है, तो थले वाला गुनाहगार उत्ते तौबा करन जा रहा है। नबी अलैहि सलाम फरमाते ने उतले का पैर थुड़किया, वो पौड़ियां तो डिगदा रिड़दा रिड़दा आन के छोटे ते डिगे, दोवें ही मर गए। फरमाया थले वाला जन्नत च जाएगा, उतला जहन्नम च जाएगा। इस वास्ते मेरियो माओ बहनों बेटियों और मेरे भाइयों दोस्तों बुजुर्गों, किसी नूं मत बुरा करो, किसी दे बारे च बदगुमानी मत रखो। कुरान आंदा है बदगुमानी गुनाह है, ते हदीस की आंदी है इयाकुम वज़्ज़न्न फ़इन्न ज़न्न अकज़बुल हदीस, दुनिया का सब तो वड्डा झूठ है। किसी दे बारे च बदगुमानी रखनी, फलाना पैड़ा है, फलाना पैड़ा है, फलाना पैड़ा है, तू आ भी तो चंगा है, बाकी तो सारे ही पैड़े।
نبی علیہ السلام کو ایک بندہ آیا سی نا، کہنے لگا مدینہ پورا ہی برا لگتا ہے، فرمایا تو آپ برے ہیں۔ ایک آیا ادھا چنگا لگتا ہے ادھا برا، فرمایا ادھا چنگا ادھا برا ہے۔ ایک آیا جی مدینے دے لوگ سارے ہی چنگے لگتے ہیں، فرمایا تو آپ چنگے ہیں۔ جڑا خود چنگا ہوئے گا کسی نو برا نہیں کہے گا، برا وہی کہے گا جڑا آپ برا ہے۔ کو سمجھ آن ڈئی جے کہ کوئی نہ؟ جیڑی بی بی خود بری ہے وہ کسی دی غیبت کرے، چگلی کرے، چگل خور بندہ۔ چگلی کدا نام ہے؟ ایتھوں سنی تے نال کیا بھੈਣਾ تینوں لگی ہو دسن، اگے نہ دسی، بندہ پوچھے تینوں مصیبت کادی پئی ہے تو دس ہی نہ۔ یہ چسنا دینی ہے بھی بھੈਣਾ میں تیرے نال لگی ہوں کرن تے اگے نہ کری، تو کرن ڈئی ہے تے انہیں نہیں کرنی۔ بولو نا، یہی تے بی بی چگلی ہے۔ تے جگاں دے پیر فرماندے نے چگل خور بندے جدوں قبراں چوں باہر آؤਣ گے انہاں دیاں شکلاں باندراں دیاں ہون گیاں۔ صحابہ نے محبوب جی انہاں دیاں شکلاں باندراں دیاں کیوں نے؟ فرمایا میری امت دے چگل خور نے، باندر بھی شرارتی جانور ہے، چگل خور بھی شرارتی انسان ہے، یہ بھی چگلیاں لا کے لوکاں نو لڑاوندا ہے۔ چگل خور بندہ کدی بھی جنت چ داخل نہیں ہوئے گا۔ نبی موسیٰ علیہ السلام کتاب القبائر امام زاہبی رحمہ اللہ دی عربی دے اندر ہے، نبی موسیٰ بارش منگن واسطے نکلے، 70,000 دا لشکر نالے، اللہ می پا دے، اتو آواز ہوندی ہے موسیٰ بارش نہیں پانی، تیرے 70,000 دے اندر ایک بندہ گناہگار ہے۔ ہوں گناہ کی کردا سی؟ چگل خور سی۔ 70,000 چ ایک چگل خور تے می بند ہو گیا۔ تے ساڈے تے گوندلاں والے کوئی چگل خور ہے ہی نہیں، بول دے نہیں ہنا۔ ایتھے نہ کوئی بی بی چگلی کر دی، نہ کوئی بندہ چگلی کردا۔ ایک چگل خور تے بارش بند، تے ہن کنے نے؟ وہ بندہ وچ ہی بیٹھا ہے۔ اس بندے نے اللہ دے نال کال ملائی تے رب نال کال چھتی مل جاندی۔ اللہ دے کال ملا کے ویکھ تے صحیح، کدی اپنی زندگی دے گناہاں نو یاد کر کے نا اپنی اکھاں چوں آنسو بہا تے صحیح۔ 3 حدیثاں ہوندیاں نے، ایک بندہ ہوئے جڑا روندا ہے، وہ دے آنسو رخساراں تے ڈگدے۔ اللہ دے نے ہمیشہ واسطے اس بندے تے جہنم دی اگ نو حرام کر دینا۔ دوجا بندہ ہوئے جدے آنسو پلکاں نہ لگے نے، اکھاں دیاں پلکاں نہ، وہ نکا جا قطرہ مکھی دے سر جنا، اللہ نے اے دے نہیں تیرے تے جہنم دی اگ نو ٹھنڈیا کر دینا۔ تیجا بندہ ہوئے جنوں رون نہیں آوندا، اتوں آواز آوندی ہے رون والا منہ ہی بنا لے، اسی تیرا رون والا منہ ہی دیکھ کے تیری زندگی دے گناہاں نو نیکیاں تبدیل کر دیا گے۔ تو آ تے صحیح، تیرے آن چ دیر ہے، ساڈے معاف کرن چ دیر، ساڈی کر منظور دعا مولا، تیرے در تے ڈگے آ مولا، نہیں تیرے باجوں اینا دکھیاں دا کوئی ہور سہارا یا مولا، ساڈے عیباں دی کوئی حد نہیں، تیری رحمت تو پرود نہیں، ہر ویلے ٹھاٹھاں مار دائے تیری رحمت دا دریا مولا۔ اللہ جنہیں تیرے بندے بندیاں ہے تو آس کسے دی توڑی نہ، تو در تو خالی موڑی نہ، تینو خالی ہاتھ پرتاؤندے نو آؤندی ہے آپ حیا مولا۔ یہ بندہ ویچی بیٹھا ہے، آندہ اللہ ایک باری معاف کر دے، اگوں نہیں میں چگلی کردا، تے جے تو مینو اینا دے سامنے ظاہر کر چڑیا نہ مینو جیون نہیں دینا، کہ تیری وجہ تو رحمت دا پانی بند ہویا ہے، تے اللہ معاف کر دے سن، بدلا آ جا برس پہ، می پینا شروع ہو گیا ہے۔ نبی موسیٰ علیہ السلام آندے نے اللہ انہاں بندیاں چوٹ کے بھی کوئی نہیں گیا، تے بارش بھی آ گئی ہے، فرمایا میرے موسیٰ آج میرے بندے نہ صلح ہو گئی ہے۔ اب دیکھو رب جدو صلح کردا ہو کسی نوں پتہ بھی نہیں جے لگن دے،
نال دے گوانڈی نو بھی پتہ نہیں لگا جڑے کول بیٹھے. فرمایا میرے بندے نہ صلح ہو گئی ہے. نبی موسیٰ آندے نے اللہ وہ بندہ تے دس دے کیڑا ہی جدے نہ چپ کیتے ہیں صلح کر لیا. فرمایا موسیٰ میں جدوں ناراض سا میں ادوں نہیں دسیا ہن تے پھر میں راضی ہو گیا ہاں. انہاں دے عیباں دے پردے میں نہ پاواں تے کون پائے. فرمایا ولا تحسسوا عیب جوئیاں نہ کریا کرو عیب نہ لبیا کرو. اگر کسے بندے چ ایک برائی ہے تے 99 خوبیاں نے او دیاں 99 خوبیاں بھول جانے ہاں تے ایک گناہ نو چھج چ پا کے چھٹنے ہاں. چھج چ پا کے چھج دا پتہ جے نا وہ بول دے نہیں چھٹنے ہاں پورے پنڈ چ. نبی علیہ السلام دے ایک صحابی سے نا حضرت خریم الاسدی رضی اللہ تعالی انہاں دے وال ایتھے سن لمبے وال تے تہمت گڈیاں نو تھلے رہندا سی. تے نبی علیہ السلام ایک دن نماز پڑھا کے بیٹھے آندے نے خریم بڑا چنگا بندہ ہے یار اگر وہ دو کم نہ ہون وہ ورگا چنگا بندہ مدینے چ ہے ہی کو نہیں. نبی علیہ السلام نے جدو اینی گل کہی نا تے ایک صحابی نے جا کے انہوں دس چھڑیا بھی تیرے بارے چ اللہ رسول نے مسجد نبوی چاہ کیا ہی. انہیں جدو گل سنی نا تے کول پہ ہی چھری انہیں یہ نہیں کیا میں جا کے پوچھنا وا میرے بارے سے کیوں یہ گل کی ہے یا اللہ رسول واقعی کی نا. چھری پہ ہی کول چھری پھڑ کے اتوں نا ایس رخ دی پچھوں پھیری تے کنا دیاں لواں دے برابر وال تے تہمت گٹیاں تو تے مسجد نبوی دے مین سے گیٹ چ کھلو گیا اندا اللہ رسول ہن چنگا لگنا نا میں. آقا فرماندے نے تو پہلو بھی چنگا سیں تو ہن بھی چنگا ہے. جے بندہ سن کے ہی اپنا کمی نو دور کر لے تے ورگا چنگا کیڑا جے وہ بول دے رہی یار. تے ساڈے چ کمی ہوئے صحیح تے کوئی بندہ دس بے تے ہی وہ جان ہی نہیں چھڑ دے بول دے. فرمایا لوکاں دے عیب نہ لبیا کرو ولا تجسسوا جاسوسیاں نہ کریا کرو. بڑی پیاری پیغمبر دی حدیث ایتھوں گل سنی اوتھے اگوں سنی اوتھے نال کوئی 3-4 ہور گنیاں اوتھے. فرمایا نانا ایک کم نہ کریا کرو قیامت دا دن ہوئے گا چغل خور بندہ جنت چ نہیں جائے گا. غیبت کرنے والا بندہ جیڑا ہے ایحب احدکم ان یاکل لحم اخیہ میتا جیڑا بندہ غیبت کردا ہے وہ اپنے مردہ بھائی دا گوشت کھاندا ہے. غیبت کبیرہ گناہ ہے چھوٹا نہیں چغلی بھی کبیرہ گناہ ہے. تے غیبت آندے کنوں نے ایک بندے دے اندر او گناہ موجود ہے او دی غیر موجودگی چ او دی کنڈ دے پیچھے بندیاں چ بہ کے او دے گناہ نو کرنا بیان کرنا اینو غیبت آندے نے. اگر او دے وچ گناہ نہیں تے بندیاں چ بہ کے بیان کردا ہے اینو بہتان کہندے نے الزام کہندے نے جدی سزا 80 درے وے. اس واسطے میرے بھائیو اللہ غیبت کو بچن دی توفیق. نبی علیہ السلام نا ایک سفر سے جا رہے نے تے بیبیاں نا راہ دے وچ بیبیاں دی عموماً عادت ہوندی ہے جتھے کوئی 4 کٹھیاں ہو جان پورے پنڈ دی ڈائری لے لو. یہ پتہ نہیں کوئی سلسلہ ہی ایسا ہے. بہرحال بیبیاں رستے دے وچ جا رہی نے آقا نال نے. ایک بندہ آن کے آندا اللہ رسول صحابی اللہ رسول عورتاں روزہ کھول لین جڑیاں نال نے. فرمایا انہاں دے چروکنے ہی کھول لیا. اللہ رسول ہو کیویں انہاں روزہ رکھیا فرمایا نہیں انہاں چروکنا کھول لے. اللہ رسول ہو کیویں فرمایا انہاں لے آؤ. فرمایا انہاں سنگ دے وچ انگل مار کے انہاں نے کہو اوتھے قے کرن. انہاں قے کیتی تے اندروں گوشت آیا گوشت تے لوتھڑے آئے. اللہ رسول نے تے روزہ رکھیا گوشت کتوں کھا لیا. فرمایا پورے راہ دے وچ ہی غیبتاں کردیاں آئیاں نے تے روزہ تے ادوں دا ہی کھل گیا جدوں دی انہاں غیبت شروع کیتی سی. اے جڑا اندروں گوشت آیا نا یہ غیبتاں کیتیاں نے تے گوشت کھادا ہے نا مردہ پائی وہ گوشت اندروں باہر آیا. قرآن آندا ہے ولا یکتب بعضکم بعض کوئی کسی دی غیبت نہ کرے. کیا تسی پسند کردے ہو کہ اسی مردہ بھائی دا گوشت کھائیے. ولا تنافسوا آپس کے اندر لڑو بھی نہ لڑنا نہیں آپس
کہ نبی دے صحابہ روحا ماؤ بئی نہ ہوں آپس نرم تے بیگانیاں واسطے گرم، اسی آپس ڈانگا کھچی پھرنے ہاں تے بیگانیاں واسطے نرم، بول دے نہیں ہو حلقہ یاراں تو بریشم کی طرح نرم، رسم حق و باطل ہو تو فولاد ہے مومن، رحماء بینہم نبی دے صحابہ دی تعداد 1,44,000 سی۔ ایک دن ابو بکر تے حضرت عمر آپس لڑ پے، ابو بکر جمالی سن تے حضرت عمر جلالی سن۔ ابو بکر عمر نو کہنے یار مینوں معاف کر دے، عمر نے گل ہی نہ سنی، نبی علیہ الصلوۃ والسلام نو دسیا پتہ لگا، آپ نے سارے صحابہ نو مسجد نبوی جمع کیتا، آپ ممبر تے بیٹھ گئے، فرمایا میرے صحابیو جدوں مینوں عمر نے نہیں سی منیا ادوں ابو بکر نے منیا، جدوں میری عثمان نے نہ منی ادوں ابو بکر نے منی، جدوں میری فلاں نے نہ منی ادوں ابو بکر نے منی، جدوں سارا مکہ میری تردید کر رہا سی کلا صدیق مکے دے چوک چ میری تصدیق کر رہا سی۔ نال آقا فرماندے نے کیا تسی حل تارکونی، کیا تسی میرے واسطے صاحبی میرے ساتھی میرے دوست ابو بکر نو معاف نہیں کرتے؟ صحیح بخاری دی روایت۔ حضرت عبد الرحمن بن عوف تے حضرت خالد بن ولید دا بھی جھگڑا ہو گیا، تے نبی علیہ السلام نے فرمایا عبد الرحمن بن عوف دا رتبہ زیادہ ہے اشرا مبشرہ دے اندر ہے، خالد بن ولید کون ہے جن نے 120 جنگاں لڑیاں 87 زخم جسم دے اتے تیراں تلواراں دے نے، تے آقا فرماندے نے خالد میرے صحابی نہ لڑنا یا او دے بارے چ دل چ بغض رکھنا، تھانوں پتہ نہیں انہاں دی عظمت کتنی ہے، ایک عام بندہ احد پہاڑ دے برابر سونا خرچ کرے تے میرے صحابی دے ایک مٹھ جو دا مقابلہ نہیں کر سکتا۔ آج صحابہ نو گالیاں دتیاں جا رہی ہیں، بولیے دتیاں جا رہی ہیں نا، بول دے نہیں یار، آ گیا محرم دیکھا جے کی بنتا ہے، پیغمبر دے صحابیت دا منصب پتہ کنا اونچا ہے؟ آقا فرماندے نے ایک بندے نو عمر نو مل جائے، حضرت نو دی عمر 1750 سال سی، وہ 1750 سال دے عمل نیکیاں نمازاں ایک پلڑے چ تے میرے صحابی دا کھڑے کھڑے میرے چہرے تے دیکھنا ایک پلڑے چ، میرے صحابی دے ایک نظارے دا مقابلہ عمر نو دی عبادت نہیں کر سکتی۔ ولا تنافشوا آپس لڑنا نہیں، ولا تحاسدوا حسد نہیں رکھنا، حسد نہیں کرنا۔ اگر کسی دی اولاد چنگی ہے، کاروبار چنگا ہے، گڈی کسی کو چنگی ہے، مکان چنگا ہے، تو حسد چونجی سر سر کے مرن دے ہیں، اللہ نے ام یحسدون الناس علی ما آتاہم اللہ من فضلہ، منو اے دس جس بندے نے حسد کرنا ہے نعمتاں اینو دتیاں کنے نے؟ میں اللہ نے دتیاں نے نا، تے تو حسد میرے نہ کرنا ہے بندے نہ نہیں کرتا۔ ان الحسد یاکل الحسنات کما تاکل النار الحطب، حسد تہاڈیاں نیکیاں نو ایویں کھا جاندا جویں سکیاں لکڑیاں نو اگ کھا جاندی۔ یہ بھی ایک پورا ٹاپک ہے حسد دا۔ اگے نبی علیہ السلام نے فرمایا ولا تباغضوا، دلاں چوں بغض کڈ دیو، ایک دوسرے دے بارے دل صاف کر لو۔ نبی دے ایک صحابی نے، انصاری صحابی سعد بن مالک انصاری، مسجد نبوی تے داخل ہوئے، عصر دی نماز دا ٹائم، کھبے ہاتھ جتی پھڑی ہے، داڑھی چوں پانی نچڑ رہا ہے، تے صحابہ نو آقا فرماندے نے جنہیں جنتی ویکھ رہا ہے وہ سامنے آ گیا جی۔ دوجے دن پھر تیجے دن پھر عبداللہ بن عمر آندے نے میں جانا ہے دے گھر، بھئی کیڑی نیکی کردا ہے جدی وجہ تو اللہ رسول نے جنتی آندے نے؟ آندے نے تین دن رہا کوئی خاص عمل نہ نظر آ، جو کرے میں بھی وہی کرنا، وہ تہجد پڑھے میں بھی پڑھنا، وہ نمازاں وہ بھی پڑھدا میں بھی پڑھنا۔ آندے میں تیسرے دن آن لگا، میں کہا یار گل اے وے تینوں نبی علیہ السلام نے لگاتار 3 دن جنتی آکھیا ہے تے تے خاص عمل تے نظر نہیں آیا، جے کوئی چھپیا عمل آئی تو مینوں بھی دس دے۔ تے حضرت سعد بن مالک فرماندے نے عبداللہ اگر تو میرے مقام نو پہنچنا چاہنا ہے تے اج تو بعد ہر مسلمان بھائی دے بارے چ بہن دے بارے چ اپنا دل جڑا وہ صاف کر دے، تو بغض تو اپنے دل نو صاف کر لے، اللہ تینوں بھی میرے جیسا مقام عطا کر دے۔
ہن ساڈے جو منافقت نہیں جاندی، بندے دے سامنے منہ تے کچھ تو دی کنڈ پیچھے کچھ، اینو آندے نے دموعاں، سامنے بلے بلے چوری صاحب، حاجی صاحب، میاں صاحب، فلاں صاحب، تے جدوں دی کنڈ پیچھے کہنا یہو جہا چول کائنات چ کوئی نہیں، اینو آندے نے دموعاں۔ تے دموئے بندے نو قیامت نو اگ دی لگام پینی ہے۔ یہ بہت خبیث خناس آدمی ہے جنیاں دو زباناں نے، انہوں اللہ دی عدالت چو معافی نہیں۔ او بھئی جو کسی دے منہ تے ہو دی کنڈ پیچھے بھی ہوئی ہو۔ بغض نہ رکھو، ولا تدابروا، منہ نہ پھیرو۔ کئی بندے آگے 24 گھنٹے متھے دے 12 بجے ہوندے، کدی انہاں دے چہرے تے مسکراہٹ بندے نے ویکھی نہ، وہ بڈھی نے ویکھی نہ وہ باہروں گئے ویکھنی۔ گھر آوندا تاں وی سڑیا بلیا، باہر ہوندا تاں وی سڑیا بلیا۔ یہ جڑی چٹالے دی پیلی جو لنگ جاندا چٹالا بھی سک جاندا، ایڈے خوشک بندے بول دے کیوں بھائی ناصر؟ ہاں تو ٹھیک ہے بھی مردہ۔ اللہ اکبر، ولا تدابروا، منہ نہیں پھیرنا، رہنا کیویں میں؟ کونوا عباد اللہ اخوانا، آپس دے اندر بھائی بھائی بن کے رہو۔ المسلم اخو المسلم، مسلمان مسلمان دا بھائی ہے۔ لا یظلمہ ولا یخذلہ ولا یحقرہ، کل المسلم علی المسلم حرام، کوئی مسلمان کسی مسلمان نو حقیر نہیں سمجھدا، کوئی مسلمان کسی مسلمان نو ذلیل نہیں کردا، کوئی مسلمان کسی مسلمان تے ظلم نہیں کردا۔ وہ مسلمان کہدا جڑا ظلم کرے، وہ مسلمان کہدا جڑا دجے مسلمان نو حقیر سمجھے۔ ولا یظلمہ ولا یحقرہ ولا یخذلہ، ذلیل نہیں کردا۔ کل المسلم علی المسلم حرام، مسلمان دا مسلمان تے حرام ہے، دمہ و ارزہ و مالہ، خون حرام ہے، عزت حرام ہے، مال حرام ہے۔ ان اللہ لا ينظر الى صورکم ولکن ينظر الى قلوبکم و اعمالکم، اللہ تھوڑیاں خوبصورتیاں وال نہیں ویندا، تھوڑے لباس وال نہیں ویندا، تھوڑے کپڑیاں وال نہیں ویندا، تھوڑے جسماں وال نہیں ویندا، اللہ تھوڑے دلاں وال ویندا ہے۔ تیرے دل دے اندر میرا ڈر بھی ہے وے کہ نہیں؟ وَلَٰكِن يَنظُرُ إِلَىٰ قُلُوبِكُمْ وَأَعْمَالِكُمْ، اللہ تھوڑے دلاں وال، التقویٰ ہاؤنا وَيُشِيرُ إِلَىٰ صَدْرِهِ، دھڑ جڑا سینہ اے سینے دے اندر۔ اس واسطے میرے بھائیو دنیا تو مر جانا ہے، پتہ کو نہیں جے کیڑے ویلے حویلی جو دھواں نکل جانا ہے۔ صحیح گل جی، بندے دے خواب و خیال چ بھی نہیں ہوندا۔ میں منگل والے دن گھروں نکلیا تے میری وائف نے بھائی مرتضیٰ نو میرے کپڑے پھڑائے، اس طرح اور جڑا سامان سی وہ پھڑائے، بالکل ٹھیک ٹھاک گھروں گیا، دعاواں کرنیاں، اللہ ہی سپرد، اللہ نگہبان، رب تھوڑا راکھا۔ تے جدوں میں گھر آنا ہے نا تے دروازے چ قدم رکھنا ہے تے زبان تے کی ہونا ہے؟ بسم اللہ۔ پوری زندگی 5 پارے قرآن نہیں چھڈیا، تہجد دی نماز نہیں چھڈی، یہ زندگی دی روٹین ہے۔ تے بسم اللہ تے دعاواں نہ ودیاں، رستے چوں بھی فون کیتا ہے پھر بھی اللہ دی سپرد، رب رکھا۔ یہ نیک بیبیاں دی علامت ہوندی ہے۔ تے کوئی پتہ نہیں سی اے انج تے انج ہو جانا ہے، علم ہی کوئی نہیں سی۔ جمعرات نو 1 بجے فون ہی گیا ہے، کھبے بازو ہی درد ہوئی ہے، رات نو فون ٹر گیا میرے وڈے بیٹے دا، ماما فوت ہو گئی ہے۔ لہٰذا بندے دا کوئی پتہ نہیں جی، ساڈی اوقات کچھ نہیں، اہی ایویں ہی بنے ہیں، میں پھنے کھاواں تے میں سیٹے کھاواں تے میں مسیٹے کھاواں۔ بندے آ تو اپنی اوقات نو پہچان لے، قبر والی اس کالی رات نو پہچان لے، جنہ نل ٹردا سے تو ہک تن کے، اج قبراں نو لے چلے تینوں جانجی بن کے، اٹھ ذرا لاڑیا برات نو پہچان لے۔ لا کے ہدار تیرا
اے یار تیرے چلے نی مٹی دیاں بکاں تیرے منہ تے مار چلے نی تیری اے اوقات نو پہچان لے ساڈے ساریاں دی اے ہی اوقات میرے بھائیو اللہ سانو ساریاں نو اپنی اصلاح کرن دی اور معاشرے دی اصلاح کرن دی اللہ غیبت چغلی گالی گلوچ ایک دوسرے دا حق مارن تو اللہ سانو بچا کے رکھے اور سانو سارے نو اللہ اپنی نیکیاں دی حفاظت کرن دی توفیق عطا فرمائے واخر دعوانا الحمدللہ کیا ختم دا کھانا جائز ہے جدا نہ ہی ختم ہے بولو او دا کی کھانا ہاں جدا نہ ہی ختم ہے وہ کھانا جائز ہے اس واسطے یہ کوئی دلیل ہی نہیں ہے نہیں کھانا چاہیے الحمدللہ رب العالمین والمتقین والصلاة والسلام علی عباد المرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید ربنا هب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما بہو خالد حسین مغل فوت ہو گئے نے انہاں واسطے دعا کرو اللہ انہاں دی قبر نو جنت دی کیاری بنائے بہو عمران ڈار بہو رضوان ڈار دی والدہ فوت ہوئیاں نے اللہ اس اپنی بندی تے رحمتہ نازل فرمائے تے بھائی ناصر صاحب دے والد محترم فوت ہوئے نے اللہ انہاں دے والد دی قبر نو جنت دا کیاری بنائے جنہیں فوت شدگان نے نا جنہاں دی والدہ فوت ہوئے نے اللہم ادخلھا الجنۃ الفردوس وَإِذَا مِنْ عَذَابِ الْقَبْرِ وَمِنْ عَذَابِ النَّارِ بہو خالد حسین مغل صاحب اللہ انہاں دی قبر جنت دی کیاری بنائے اللہ تعالیٰ انہاں دی قبر تے کروڑا رحمتہ نازل فرما اللہم ادخلھا الجنۃ الفردوس وَإِذْهُ مِنْ عَذَابِ الْقَبْرِ وَمِنْ عَذَابِ النَّارِ جنہاں دے اور عزیز و اقارب بھائی ناصر صاحب انہاں دے والد محترم دی قبر نو اللہ جنت دی کیاری بنا اس طرح جنہ دے ماں باپ عزیز و اقارب دنیا تو چلے گئے اللہ انہاں دی بخشش فرما میری اہلیہ دی قبر نو بھی اللہ جنت دی کیاری بنا میرے بھائی عبدالحفیظ ثاقب صاحب فوت ہوئے اللہ انہاں دی قبر تے بھی کروڑا رحمتہ نازل فرما اللہ میری اہلیہ دی قبر نو جنت دا باغ بنا اللہم ادخلھا الجنۃ الفردوس وَإِذَا مِنْ عَذَابِ الْقَبْرِ وَمِنْ عَذَابِ النَّارِ اللہم نور قبرہا اللہم برد قبرہا اللہم وسع قبرہا اللہم اجعل قبرہا روضۃ من ریاض الجنہ ساڑھے بھائی یارہ نے کھانا پکایا اللہ تعالیٰ انہاں دے کھانے چ برکت پائے انہاں دی والدہ محترمہ فوت ہوئیاں نے انہاں دی ماں دی قبر نو اللہ جنت دی کیاری بنائے اللہ انہاں دی والدہ محترمہ جتھے لیٹیاں نے اللہ کروڑ تے جنت الفردوس دا داخلہ نصیب فرما اور انہاں دے والد محترم نو اللہ شفا صحت والی لمبی زندگی عطا فرما اور انہاں نے جو کھانا کھلایا اللہ جنت دے اعلیٰ تو اعلیٰ کھانے کھلا میرے اللہ انہاں دے رزق مال و جان چ اللہ برکات نازل فرما میرے بھائی ناصر صاحب دے اللہ رزق چ انہاں دے اللہ رزق دے اندر برکات نازل فرما مال و جان چ برکتہ نازل فرما اور انہاں دی والدہ محترمہ نو اللہ صحت عطا فرما میرے اللہ جتنے علماء تشریف لے آئے مولانا سلیمان یزدانی صاحب اللہ تعالیٰ اس میرے بچے دی جوانی علم و عمل چ اللہ برکات نازل فرمائے اس طرح بھائی مرزا دی والدہ بیمار نے اللہ شفا عطا فرما جنہ دیاں ماما بیمار نے اللہ شفاواں عطا فرما جنہ دیاں ماما دنیا تو فوت ہو گئیاں نے اللہ انہاں دیاں قبراں نو جنت دیاں کیاریاں بنا میرے اللہ جو سنیا ہے سنایا ہے اللہ عمل دی توفیق دے دے اللہ میری امی ابو دی قبر تے بھی کروڑا رحمتہ نازل فرما اللہ میرے ماں باپ میرے چاچوئی جتھے لیٹے نے اللہ انہاں نو کروڑ تے رحمتہ نازل فرما ربنا تقبل منا انکا انت السمیع العلیم قاری طلحہ صاحب اللہ انہاں دی جوانی علم و عمل چ اللہ برکات نازل فرمائے اور جتنے دوست احباب بزرگ بچے ماما بہناں بیٹیاں آئیاں اللہ انہاں آنے والیاں نو ساریاں نو دنیا آخرت دیاں ساریاں نعمتاں مالا مال فرما اللہ میریاں بہناں دے گھراں چ اللہ رحمتاں برکتاں دا نزول فرما میری کوئی بہن بے اولاد ہے نیک اولاد نصیب فرما میرا کوئی بھائی بے اولاد ہے اللہ نیک صالح اولاد عطا فرما اللہ ساڈے والدین جنہ دے حیات نے صحت والی لمبی زندگی عطا فرما اللہ نبی دے ہاتھ چو حوض کوثر دا پانی نصیب فرما
پیغمبر دی شفاعت نصیب فرما اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید رب ارحمہما کما ربیانی صغیرا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب اللہم اشف مرضانا مرضى المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات اللہم احسن عاقبتنا فی الامور كلها واجرنا من خزي الدنيا وعذاب الآخرة ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين